عن عائشہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لاصحابی، محبوب علیہ السلام اپنے صحابہ کو سوال کیتا، اتدرون ازن الزنا، اے میرے صحابہ جان دے سب تو بڑا زانی کون ہے؟ نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے محبوب علیہ السلام دے سامنے عرض کی یا رسول اللہ، اللہ و رسولہ اعلم، اللہ تے اللہ دا رسول بہتر جان دا سب تو بڑا زانی کون ہے؟ زانی دا لفظ سن کے انسان دے ذہن دے اندر آندا کہ بدکاری عورت نال کرے زنا، عورت مرد دے نال بدکاری کرے زنا، مرد مرد دے نال بدکاری کرے زنا، لیکن نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم نے او کو بھی زنا اور اللہ رب العزت نے اون دی عذاب دا ذکر فرمایا، لیکن محبوب علیہ السلام نے او کو سب تو بڑا زانی قرار نہیں دیتا۔ ارشاد فرمایا کہ میرے صحابہ جان دیو سب تو بڑا زانی کون ہے؟ عرض کی اللہ تے اللہ دا رسول بہتر جان دے۔ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا استحلال عرض امرئ مسلم، سب تو بڑا زانی اللہ دے نزدیک ہوئے جڑا مومن دی عزت تے حملہ کرے، مومن دی عزت کو داغدار کرے، جڑی عزت اللہ رب العزت نے کو عطا فرمائی ہے، جڑے میرے اون دے اندر سے داخل اندازی کریں دے، اللہ کو سب تو بڑا زانی ڈکلیئر فرما چنے دے۔ اللہ رب العزت دے محبوب نے قرآن دی آیات پڑھی، والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا واثما مبینا، او لوگ جڑے مرد مومن عورتوں کو تکلیف نے بغیر کہیں وجہ تو جڑا انہاں گناہ بھی نہیں کیتا ان دے باوجود بھی انہاں کو تکلیف دے، انہاں دے اندر عیب نے لوگاں دے سامنے عیب بیان کریں، اللہ رب العزت نے ارشاد فرمایا اے لوگاں تے بہتان بھی بیان پہ کریں، انہاں دے شرکوں بڑا گناہ بھی ہے۔ حضرت سیدنا حاتم اسم رحمۃ اللہ علیہ فرمائیں جیڑی مجلس دے اندر ترے چیزاں دا ذکر ہوئے اللہ رب العزت دی رحمت ٹر ویندی ہے، اللہ رب العزت دی رحمت محفل دے قریب نہیں آندی۔ او ترے چیزاں کیڑیاں؟ سب تو پہلا چیز دا ذکر فرمایا کہ دنیا دا سب تو زیادہ ذکر جیڑی مجلس دے اندر پیا تھی نہ ہوئے کہ دنیا سب تو زیادہ کیویں کٹھی کرنی ہے، اللہ دی رحمت دور تھی ویندی ہے۔ دوجے ذکر تے زیادہ مسکراونا، زیادہ ہنسنا، زیادہ کھلنا، جیڑی مجلس دے اندر زیادہ انسان مسکراندا پے، زیادہ کھلدا پے، او مجلس تو بھی اللہ دی رحمت دور۔ تیجی چیز ارشاد فرمایا جیڑی مجلس کے اندر غیبت بیٹھی نہیں ہوسی تا اللہ دی رحمت کرے نا ہوسی۔ ذرا توجہ کر، آج سارے گھر دے اندر برکت نہیں، آج سارے کاروبار دے اندر برکت نہیں، آج سارے علم دے اندر برکت نہیں، آج سارے عمل دے اندر برکت نہیں، اولاد دے اندر برکت نہیں، مکان دے اندر برکت نہیں۔ وجہ کیا ہے؟ ساری محفل کوئی نہیں ہوئے، دو عالم بہ کے تیجے عالم دی غیبت بہ کریں دے حسین، دو دکاندار بہ کے تیجے دکاندار دے عیب بیان بہ کریں دے حسین، دو دوست کلے تھی وجہ تیجے دوست دے عیب پہ بیان کریں دے حسین، کوئی دو عورتاں بہ کے تیجے عورت غیبت پہ بیان کریں دے حسین، کوئی مجلس ہوئے، کوئی محفل ہوئے، کوئی گھر ہوئے، کوئی دکان ہوئے، جیڑے ویلے تک اسا کہیں دے غیبت نہ کروں، کہیں دے عیب بیان نہ کروں، جنہیں تک ساری محفل مکمل نہیں تھی لی۔ حضرت سیدنا حسن فرمائیں کہ اللہ رب العزت قبر دے اندر بھی عذاب عطا فرمیسی، حشر دے اندر بھی عذاب عطا فرمیسی، لیکن یہ دنیا دے اندر خسارہ ہے کہ انسان اللہ دی رحمت تو دور تھی میں رہے۔